خلفائے راشدین، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے 4 خلیفہ، یعنی سیدنا حضرت ابوبکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ میں کوشش کروں گا اسی حوالے نال چند معروضات تھوڑے سامنے رکھا۔ سب تو پہلے یہ بات ذہن نشین رکھو، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دا ادب، احترام، انہاں دی عزت کدی نہ گوایا جائے۔ اپنے سینے وچوں صحابہ دا احترام اور انہاں دا مقام و مرتبہ کدی نہ گوایا جائے، ایمان تو خالی ہو جاؤ گے، کیونکہ معیار ایمان اللہ نے صحابہ نو قرار دیتا ہے۔ جڑا بندہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے بارے دل وچ ادب احترام نہیں رکھتا، تو بندہ کدی ایماندار نہیں ہو سکتا۔ نبی پاک دے صحابہ نال بھی محبت کرو اور آپ دے اہل بیت نال بھی محبت کرو، دونوں دی محبت ساڈے ایمان دا حصہ ہے۔ اور پھر صحابہ اسلام دی بیس اور بنیاد میں، اسی سمجھدار لوگ ہو، جٹ زمیندار لوگ ہو، پڑھے لکھے نوجوان بیٹھے ہیں، اسی جدو مکان بنانے ہیں نا، مکان بنانے ہیں تے اسی مکان دی جو بنیاد بھرنے ہاں، تسی اس چیز کو اچھی طرح جانتے ہو، وہ بنیاد اسی اچھی بھرنے ہاں جو بڑی، اپنے مکان دی بنیاد اسی کٹی توجہ نہ رکھنے، کیوں؟ ساری عمارت دا ادھے دے بوجھ پڑنا، ساری عمارت اس بنیاد تے کھڑی ہونی ہے، تو جو بنیاد ہی ٹھیک نہ ہوئی کہ عمارت دوجہ دے نہ پوے گی۔ صحابہ اکرام اسلام دی بیس اور بنیاد میں پہلے مسلمان نے، امت محمدیہ دے پہلے مسلمان۔ اگر انہوں نے ایمان تے شک کر لو گے، انہوں نے چنگا نہیں جاؤ گے، جانو گے تو اسلام دی عمارت تے پھر گر جائے گی۔ لہذا انہوں نے محبت کرنا، انہوں نے ایمان دی گواہی دینا تھوڑے ایمان دا حصہ ہے۔ پھر صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین اسلام واسطے اس قدر ضروری نے جس قدر قرآن پاک ضروری ہے۔ تسی کہنا مولوی صاحب نے بڑی بڑی گل کی، ایمانداری نال دسو، نماز مغرب تو بعد پروگرام شروع ہے، جنہاں نے نماز مغرب مسجد ادا کی ہے، اللہ میں اس نے ذہن رکھنا تسی بھی سارے پڑھ کے آئے ہو، اللہ دی توفیق۔ نماز مغرب دے فرض کینے نے پڑھے؟ نماز مغرب دے فرض 3 نے، عشاء دے 4 نے، فجر دے 2 نے، ظہر دے 4 نے، عصر دے 4 نے۔ یہ گل تانوں کنے دسی؟ کیویں پتہ لگی؟ پتہ حدیث دے ذریعے، حدیث ساڈے تک کنے پہنچائی؟ صحابہ اکرام نے۔ اور بھائیو، اگر صحابہ دے ایمان تے شک کیتا گیا، اگر صحابہ نو دین تو اماد اللہ کڑیا گیا، تو پھر نمازاں کیتے گئی؟ پھر تو دین تے پلے ہی کچھ نہیں بچے گا۔ تیرے تک قرآن پہنچیا تے صحابہ دی وجہ کر کے، میرے پیغمبر دا فرمان پہنچیا تے صحابہ دی وجہ، لہذا انہاں دا ادب و احترام ضرور ہے۔ پھر فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ ایمان والے دا ایمان اللہ دی بارگاہ چودوں قبول ہوئے گا جدوں انہاں دا ایمان نبی پاک دے صحابہ جیسا، اور صحابہ دی سیرت، صحابہ دا کردار، صحابہ دا معیار ایمان، یہ خصوصی توجہ دیا کرو۔ صحابہ کیسے مومن سن، کیسے ایماندار لوگ،